نانے دے دین دی چٹی چادر تے داغ لگ جائے گا۔ امام علی مقام امام حسین نے فرمایا میرے نانے دے مریدوں میرا رستہ نہ روکو میرا جان دے ہو۔ اہل مدینہ نے کیا حسین اسا اس واسطے پہ روک دیا اے حسین جدو تینوں ویکھ دیا تیرے نانے دا دیدار یاد آ جاندا ہے۔ اے حسین جدو تیرے پیچھے نماز پڑھ دیا تیرے نانے دی آواز یاد آ جاندی ہے۔ اے حسین جدو تیریاں زلفاں ویکھنے تیرے نانے دیاں واللیل والیاں زلفاں یاد آ جاندیاں نے۔ میرے پاک امام نے فرمایا میرے نانے دے مریدوں میرا رستہ نہ روکو مجھے جانا پڑے گا خدمت اسلام کی خاطر۔ واہ سید تیرے صبر و استقلال تو قربان جاواں بچے بھی نال نے پانجے بھی نال نے 18 سال دا اکبر بھی نال 8-9 سال دے پانجے آنا محمد بھی نال نے 7 سال دی سکینہ بھی نال میرے پاک امام فرماندے نے مدینے والے اے میرے نانے دے مریدوں میرے رستے وچوں ہٹ جاؤ مجھے جانا پڑے گا خدمت اسلام کی خاطر مجھے جانا پڑے گا خدمت اسلام کی خاطر مجھے جانا پڑے گا عظمت قرآن کی خاطر مجھے جانا پڑے گا عظمت قرآن کی خاطر مجھے جانا پڑے گا عظمت قرآن کی نہیں جاتا تو حیدر کے گھر کی آن جاتی ہے نہیں جاتا تو حیدر کے گھر کی آن جاتی ہے سب گنبد ول ویکھ کے حسین دے